محمد صلی علی محمد و آل محمد واجل فرجا آل محمد علیہ الصلوۃ والسلام. میرا اللہ، میری پہلی دعا یہ ہے کہ آخری حجت کا ظہور جلدی ہوئے. الہی آمین. میرا مالک محمد و آل محمد دواستی، یہ میرے عزیزان اجربانیان ہیں، انہ سارے انو ہمیشہ آباد رکھ. میرا مولا محمد و آل محمد دا واسطے ہی انہاں دے رزق مال جان اچ برکت عطا فرما، عرضی و سماوی بلائیات تو ہمیشہ محفوظ رکھ. والدے جتنے عزاداراں میرے ذمے دعائیں لئیاں پوریاں کر، بیمار صحت یاب ہوویں، بے گناہ قیدی رہا ہوویں، مسافر خیر نال اپنی منزل تے پہنچیں. والدے جتنے عزاداراں میرے ذمے دعائیں لئیاں پوریاں کر، اس ابتلا دے دورے چ ہر شریف دی عزت محفوظ رہے، تاکہ ہر دعا بارگاہ رب العزت شرف قبولیت حاصل کرے، قبولیت واسطے صلوات بلند آواز نال سن. ماشاءاللہ ماشاءاللہ. میں تاکہ میری حاضری ہو جائے، سارا نظام میں آپ ہی بانی ہاں، سب کچھ ہی میں آپ ہاں، سارے میرے عزیز ہیں، یہ میرے بیٹے ہیں. میں حق تے میرا یہی بنتا ہے کہ میں صرف دعا منگا، لیکن نہیں وہ ٹھیک ہے بسم اللہ، لیکن سارے دوستاں بزرگاں دے حکم دی تعمیل وچ میں صرف ایک ہی قصیدہ پڑھنا. میرا بیٹے مرتضیٰ انہیں سارے آخیا نہیں، ایک قصیدہ بعد وچ. بہت بڑی ہستی سارے معزز مہمان بابا سید غلام عباس شاہ کاظمی شاہ دیوال، ٹھیک ہے، انہوں نے میں ٹائم دیا. پھر بہت بڑے مولا دے ہور مدہ خان بیٹھے، قمر عباس کھرل، بہت بڑا نویاں بچیاں چ بہترین ذاکر مصحب دے حوالے نال قبلہ تشریف فرما ہے. جناب دی منصفانہ فکری عدالت چ میں حاضر ہاں. چار سطراں دے بعد ایک قصیدہ، ایک صلوات سارے پڑھو بلند آواز نال. بابا جی یہ سطراں ویکھنی ہے. اس کو خدا نہ بخشے گا ایسا کیے بغیر، بس الہی آمین الہی آمین. سین عالم میں جتنا پانی ہے سیدہ، اے بطول بی بی دا حق مہر ہے. یہ جہاز ہنڈوی بال نہیں جو میں ہواچ تیر مارا. آؤ زندہ سماعت واسطے تواڈے حافظے دے بیاز کھلے ہوئے، میں چار مصرے حافظے دا حصہ بنا لگا. میں کیا اس کو خدا نہ بخشے گا ایسا کیے بغیر، اس کو خدا نہ بخشے گا کیسا، آپ دیکھیں گے، اس کو خدا نہ بخشے گا ایسا کیے بغیر، جو مر گیا حسین پہ گریہ کیے بغیر. آہا آہا، ہاتھ بلند کرو، ہاتھ دا نقصان نہیں ہوگا جڑا بلند ہو جاوے. حیدری میں کیسے ان عالم ہے جتنا پانی ہے، بسم اللہ الرحمن الرحیم، جتنا پانی ہے بطول بی بی دا حق مہر ہے. میں چیلنج کر رہا ہوں، اس کو خدا نہ بخشے گا ایسا کیے بغیر، جو مر گیا حسین پہ گریہ کیے بغیر، جو مر گیا حسین پہ گریہ کیے بغیر، پانی کا ایک قطرہ بھی پینا حرام ہے زہرا کے قاتلوں پہ تبرع کیے بغیر. ہاتھ بلند کرو سارے جرت نال، حیدری دیا. جی کراں
बिस्मिल्लाह, उसको खुदा ना बख्शेगा ऐसा किए बगैर। जो मर गया हुसैन पे गिरिया किए बगैर, पानी का एक कतरा भी पीना हराम है, जहरा के कातिलों पे तबर्रा किए बगैर। बस डायरेक्ट, बस एक ही कसीदा पढ़ के मैं अपने मुअज्ज़ज़ मेहमान नू टाइम दिया। बिस्मिल्लाह, बिस्मिल्लाह। चौधरी साहब पहले भी आखे कि मैं इमजिस्ता बानिया मालिक हाँ, लेकिन मजीद इन्हों को मलकियत रेवन की खातिर पग बदलने पे बादशाह हुसैन ई पग की लाज रखने की तौफीक अता फरमावे। इमाम हुसैन दे इज्जत आला साडे इलाके का फखर है, साडी सरेकी धरती की पहचान है। मेरा भाई चौधरी इजाज़ हुसैन झंडी साहब बहुत बड़ा इमाम हुसैन का सोहना नौकर है, सोहना मदा है। मौलान की तौफीकात इजाफाता फरमावे। बादशाह हुसैन को सेठ समेत आबाद उशा, और जितना इमाम हुसैन के नौकर हैं मैं तुलाते आखिरी बंदे तक, पिछड़ा शाह साहब तुलाते इमाम हुसैन के जितना नौकर हैं मौला सारे को आबाद उशाद फरमावे। इमाम हुसैन की इज्जत सदका मौला इन्हें सारे को आबाद उशाद फरमावे। बच्चे दी इल्म दी वसत वास्ते दुआ मंगसो, निस्तारे च मेडिकल करें दा पेम भी बस माला छोड़ आया, खुसूसी दुआ करे मौला काम आ तू को छोड़ आया। मैं आज पहली दिन मारे लेक्चर दे एमबीबीएस से, आज पहली दिन मारे खुसूसी दुआ सुन ले सो खुसूसी इंशाल्लाह जी। बिस्मिल्लाह रहमान रहीम, इलाही आमीन। मैं दुआ गो हां कि मेरे अजीज़ान नू मौला हमेशा वस्ता रखे, और राणा मंजूर हुसैन पाक शब्बीर दी इज्जतदार माँ अपने सोहने पुत्र गाजी मौला दा सदका उसनू शिफा और तवील जिंदगी अता फरमाए। और शाह साहब ने इन्हों दा बेटा सैयद होने के नाते सरदार है मेरा अजीज है, मालिक उसनों कामयाबी और कामरानी अता करे। और इन्हों तो लैके मेरे तो लैके साड़िया नस्लों पूरे हर किसी वास्ते एक दुआ मैं मंगदा कि मौला साड़िया सब दिया नस्लों के विलायत अली कायम रखी। ये बड़ी दुआ है। बस कसीदा शाह जी मैं बड़ी देर बाद ना बाबा जी अजीजान दे हुक्म दी तामील च इन्हें मैंने आख्या कि ए भट्टी साहब का कसीदे ये बहर दोबारा सजनी चाहिए। मैं ये नवा कसीदा लिखे हर रोज काम जो है मुर्शद भाई जान, ये कसीदा हमदानी साहब इरशाद भाई ये कसीदा भट्टी साहब के कसीदे की नकल मैं की है। बैठे ना वो बुजुर्ग जिन्हें भट्टी साहब ने बड़ा सुने हैं, चूंकि शहरत के लिए शोहरत के लिए शहर में रसवाई किसी की, शोहरत के लिए शहर में रसवाई किसी की, कम जर्फ तो करते हैं हलाली नहीं करते। शोहरत के लिए शहर में रसवाई किसी की, मेरे इलाके आलू शोहरत के लिए शहर में रसवाई किसी की, कम जर्फ तो करते हैं हलाली नहीं करते। हम लोग बिला फसल के हैं मानने वाले, मजदूरी तो करते हैं दलाली नहीं करते। आहा
دومے ہاتھ بولن کرو حیدری اللہ زندگی دراز کرے میں نہ واسطے دلی طور تے آہا ایویں گل ہے نا تے میں تے بابا ویکھو نا میں جڑی دات تہاڈے کول لینی ہے نا مزدور ہوں محنت کا صلہ مانگ رہا ہوں حق دیجئے خیرات نہیں چاہیے مجھ کو بس قبلہ اے میرے علاقے دے وچ اتنے اتنے بڑے ذاکر آئے نا ٹھیک ہے میں انہاں نوں آکھدا کہ میرے علاقے چ ویکھو تہانوں لوک کیویں سن سن پیار نال ادب نال ٹھیک ہے میں دعا گو ہاں مولا منظور حسین نوں صحت دے وے ظہور حسین جام نظر میرا بیٹا مرتضیٰ نور محمد انہاں تو ہٹ کے جتنے حسینین انشاءاللہ وستے رہن لو جی میں قصیدہ پڑھ لگا ڈائریکٹ شاہ جی ذرا لطف رہنے رہبران زمانہ دے وچ دوست ہور کوئی نہیں شیعہ دے رہبر جیا التہائی توجہ چاہنا رہبران زمانہ دے وچ دوست ہور کوئی نہیں شیعہ دے رہبر جیا رہبران زمانہ دے وچ دوست ہور کوئی نہیں شیعہ دے رہبر جیا جیڑا آیا وسیع مطلب ہووے باد سرور وکھا کوئی حیدر جیا ہاتھ بلند کرو ہاتھ دا نقصان نہیں ہوتا جڑا بلند ہو جائے حیدری یا علی علیہ الصلوۃ والسلام امام حسین دی قسم ہے میں تواڈیاں جتیاں چ بیٹھن دے قابل نہیں اعجاز جھنڈوی چیلنج کر رہے ہیں قبلہ شاہ جی 72 جیا شاہ جی ذرا کافیہ کافیہ کتنا خوبصورت ہے آیا کس کرینے نالے میں چیلنج کر کے شیر پیش کر رہے ہیں جیڑ دین الہی دکج ہو گیا ہے جیڑ دیدار کعبے دہج ہو گیا ہے دومے ہاتھ بلند کرو ہاتھ دا نقصان نہیں ہوتا حیدری اللہ زندگی دراز کرے حیدر جیا لو قبلہ کافیہ وکھنا ہے حیدر جیا رہبر جیا چیلنج کر رہے ہاں جیڑا دین الہی دکج ہو گیا چل وکھا کوئی لشکر اے 72 جیا اللہ اکبر چل وکھا اچھا جیڑ مر کے حشیتا زندہ روے چل وکھا کوئی لشکر 72 جیا غلام قمبر جی میں شاہ جی سارا قصیدہ بھی نہ ایک شیر پڑھ کے جا رہے منت 72 جیا رہبر جیا حیدر جیا اعجاز جھنوی دے قلم نے کیتا جناب یعقوب نبی تے سوال جواب بھی شیر سوال بھی شیر
سوال سن کے جناب یعقوب نبی مینو آ دینے جا جھنڈوی گل سن میں نبوت دے من سب تے مامور ہاں تا حقیقت سنا تے مجبور ہاں میرا یوسف ملا کے دو عالم دے وچ ہور سونا نہیں کوئی اکبر جیا اوئے ہوئے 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 جی کرا نور ماما بسم اللہ میرا یوسف ملا کے دو عالم دے وچ ہور سونا نہیں کوئی اکبر جیا میرا یوسف ملا کے دو عالم دے وچ ہور سونا نہیں کوئی اکبر جیا ٹھہرو ٹھہرو اچھا میرا یوسف ملا کے دو عالم دے وچ ہور سونا نہیں کوئی اکبر جیا چلو میں دس دیواں کیڑا سونا ہائی علماء دی موجودگی قبلہ تواڈی موجودگی شاہ صاحب اس ممبر دی قسم کتاب دا نام لواہے جولے حزان سید زادہ میں اپنی اکھی نال پڑھے ہے صاحب لواہے جولے حزان آ دے اے دا سونا ہائی اکبر جس گلی دے وچو اکبر دا گزر ہوئے آ پورے 48 گھنٹے اکبر دے والا نی خوش ہوا دے لوگ ایک بینو آکھنا اکبر لگ گئے یا زہرا اشالا جوانیاں مانو اشالا دیاں دے پردے ہو بنے میں بسم اللہ کرا بھائی جان اجازت دے وہ تسے سیدو میں اجازت دے وہ میں ایک لفظ دا ایڈا سونا ہائی جتنی دیر کوئی ایسا بندہ نہیں جڑے میری گل نہ سمجھے جتنی دیر شاہ جی انج زین تیری آئے اکبر حسین اینج تر دہا لتھائے حسین اینج تر سیدہ دکت لتھائے میں نو کچھ نہیں ڈسدا یا حسین چلو موک گئی گال جی کرا میں ملت گردن نہ کرو میں نو مجبور میرے مہمان بیٹھے میں ایک شیر پڑھ کے جا رہے ہیں 2 منٹ ٹھور مگدا شاہ جی علم تے میرا ہاتھ ہے بھائی جان میں نے لکھا ہے علم تے میرا ہاتھ ہے دی علی دی سکے بھرا دی لاش تو اٹھی نہیں اٹھائی گئی ہے شاہ جی سیدو میں نو دسو میں کیویں نہ پڑھا اس میں نے پھرا دی لاش تو اٹھی ہے جڑے میرے چولے دا رنگ لال بی بی یادی لگی وینی ہے میں بسم اللہ کر رہا میں بسم اللہ کر رہا بس گل موک گئی ایک میں وین پڑھنا ہے میں نے یقین بھٹی صاحب دی روح موجود ہے ایک میں وین پڑھنا چاہنا عباس دی لاش دے کولو گزری ہے اپنے زمانے دینی ہر دور دی زہرا عقل مار کے آ دی غازی تیرے بازو زینب دا وڈا نقصان ہے جد آنکھے میرا وڈا نقصان ہے عباس دی لاش تر پیتے غازی گل کر یاد ہے بھام کسدا ہویا تو مدینہ ہوئے میرے بازو تے اکی سینہ ہوئے اے بھام قاسم دے ٹوکے لے
असगर दगल कोई नुकसान नहीं तेरी चादर जया खयाम सन खयाम सनात दे लुट लुट गए ते जड़े थक गई फौज अरब दी वो आया शिमर अब्बास दी लाश उते करके ताहे ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਇੱਜ਼ਤ ਮਾਪ ਤੁਸੀਂ ਬਾਅਦ ਇਸ ਕਰਨਾ ਇੱਜ਼ਤ ਮਾਪ ਜਨਾਬ ਸੈਦ ਗੁਲਾਮ ਅੱਬਾਸ ਸ਼ਾਹ ਕਾਜ਼ਮੀ ਸ਼ਾਦੀਵਾਲ ਬਹੁਤ ਬੜੇ ਜ਼ਾਕਿਰ ਫਕੀਰ ਸੈਦ ਔਰ ਸਾਡੇ ਮਹਿਮਾਨ ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਖੁਦ ਐਲਾਨ ਕਰ ਰਿਹਾ ਇੱਕ ਸਲਵਾਤ ਸਾਰੇ ਪੜ੍ਹੋ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਬੜਾ ਸਹੀ ਬੜਾ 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 ਜਲਦੀ ਕਰ